نحمده ونسلم على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة. صدق الله مولانا العظيم. بآواز بلند درود و سلام. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين. سونے نالو سونا چہرہ حضور دا سب پڑھئے. سونے نالو سونا چہرہ حضور دا مولا وکھا دے سانو. مولا وکھا دے سانو جلوہ حضور دا. جڑا جڑا وکھنا چاہتا پیار نہ پڑھ دے. مولا وکھا دے سانو جلوہ حضور دا. سونے نالوں سونا چہرہ حضور دا. غوثاں کتباں دا آقا جو جگدا ہے داتا. غوثاں کتباں دا آقا جو جگدا ہے داتا. سارا جگ کھاندہ یارو صدقہ حضور دا. جڑا جڑا کھاندہ پیار نہ پڑھ دے. سارا جگ کھاندہ یارو سارا جگ کھاندہ یارو صدقہ حضور دا. سونے نالوں سونا چہرہ حضور دا. مولا وکھا دے سانو جلوہ حضور دا. مولا وکھا دے سانو. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق. حضرات گرامی
اللہ کریم دی خاص عطا دا صدقہ رب لم یزل دے بے مثال محبوب فخر کل جہان دستگیر بے کساں احمد مجتبہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی نصر عنایت دا صدقہ عرصہ دراز تک دینی حقہ دی خدمت فرمان والی شخصیت جنہاں نے سینکڑوں لوگانوں قرآن کریم دی دولت دے نال مالا مال فرمایا ہے، بڑیاں نو نمازی بنایا ہے، بڑیاں نو شرم و حیا دے پیکر بنایا ہے، ساری زندگی آخری لمحات تک چنا دی اللہ دے دین کی سربلندی دی خاطر اسلام دا پیغام عام فرما دے ہوئے گزری، جنہاں نے بڑے ادارے قائم فرمائے، رب دے پاک کلام دے نال دلوں وفا کی تھی، عظیم شخصیت حضرت علامہ مولانا حق نواز رضوی صاحب رحمت اللہ علیہ، آپ دی یاد دے اندر آپ دی روح طیبانو نذرانہ پرخلوص پیش کرنے دی خاطر اس جامع مسجد دے اندر عظیم الشان پروقار عرص پاک دی پاک محفل منعقد فرما کے دلی پیار دوازے ثبوت پیش فرمایا گیا ہے۔ علاقہ فرد علماء کرام عظیم شخصیات سٹیج زینت نے بزرگ عالم دین حضرت علامہ حافظ غلام محمد صاحب دامت برکات ملالیہ اللہ کریم اس عظیم ہستی دا سایہ تا دیر ساڑھے سرات قائم و دائم فرمائے، آپ دی سرپرستی دے اندر یہ پاک محفل انعقاد پذیر ہے۔ انشاءاللہ اس عاجز کی حاضری تو بعد وچ جناب فیصل آباد دی عظیم شان ثنا خان تشریف فرمانے بہترین ثنا خانی فرمان گے اور ملک بھر دے اندر بلکہ پورے دنیا دے اندر جنہاں دی آواز گونج رہی ہے، حضرت علامہ ملازم حسین ڈوگر صاحب تشریف لیا چکے نے، انشاءاللہ تعالی بڑا دل پذیر خطاب ارشاد فرما کے تھوڑے دلانو سرور بخشن گے۔ اللہ کریم دی عظیم بارگاہ وچ التجا کرنے ہاں، اے رب لم یزل اس پاک محفل دی آن و شان دا صدقہ، عزت و وقار دا صدقہ، علامہ رضوی صاحب دے مزار پر انوار تے بے شمار رحمتان دا نزول فرما، آپ دے درجات دی بلندی فرما، آپ دے لگائے ہوئے انہ بوٹیانو انہ باغانو اے رب لم یزل تا قیامت آباد و شاد فرما۔ جنہ خوش نصیبہ دے شہدادیاں نے علامہ رضوی صاحب دے اس ادارے دے اندر قرآن کریم حفظ فرمان دی سعادت حاصل کی تھی ہے، آج جنہ دے سران سے دستار بندی دے تاج سجائے جان گے، میں انہاں دے ماپیانوں انہاں دے عزیزانوں دل دی گہرائی چھو مبارک بات پیش کرنا، اللہ دا بڑا کرم رب دی بڑی رحمت اج بڑا خوشیاں پریا دن انہاں دے شہزادیانوں نصیب ہویا ہے، ایسی خوشی ایسا اعزاز اللہ کریم سبنانو نصیب فرمائے، اچھی آنکھو آمین۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، فخر السادات میرے مسلک کی عظیم شخصیت عالم اسلام کی علمی ادبی روحانی شخصیت سید ارشد شاہ صاحب دامت برکاتہم القدسیہ قبلہ سٹیج کا حسن بنے، دل کی اتھا گرائیوں سے حضرت کو خوش آمدید کہتے ہیں، بڑی محبت سے سماعت کیجئے گا۔ واجب شاہ صاحب میرے مسلک تحسین ترجمان جید عالم دین نے اللہ کریم قبلہ شاہ صاحب دے علم و عمل عشق و سوز کے اندر ترقی اور شان پیدا فرمائے، آپ
علامہ صاحب دی رضوی صاحب دی زندگی دے اندر بھی انہاں دے نال بڑی محبت فرمایا کردے سن اور انہاں دے وصال با کمال تو بعد اج تک انہاں دے شہزادیاں دے نال ان اداریاں دے نال آپ دی محبت دا سلسلہ اسی طرح جاری و ساری ہے۔ علاقہ فرد علماء کرام اور عوام اہل سنت نے بھرپور محبتاں فرمائیاں۔ علامہ رضوی صاحب دے بچیاں دے نال دلوں وفا فرمائی۔ آج دیکھو گلشن سجا ہویا ہے، مسجد دی بھی رونق ہے، ادارے دی بھی رونق ہے، یہ تمام تر رونقاں علامہ رضوی صاحب نو اللہ کریم انہاں دی برکتاں دے نال خوب مالا مال فرما رہے ہیں۔ یار عرس انہاں دن منائے جاندے نے جنہاں نو اللہ کریم مزارات پر انوار دے اندر اعلیٰ زندگی دا اعزاز بخش دیندہ ہے۔ جڑے مر کے مٹی ہو جاندے نے انہاں دی یاداں بھی ختم ہو جاندیاں، یاداں بھی مٹ جاندیاں، یاداں انہاں دی برقرار رہندیاں نے جنہاں نو اللہ کریم اپنی بارگاہ چوں اعلیٰ زندگی دا شان بخشدا ہے۔ کھڑے ہو کے استقبال فرماؤ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدر، نعرہ غوثیہ، پیر طریقت رہبر شریعت واقف رموز حقیقت میرے مسلک کی عظیم شخصیت عالم اسلام کی علمی ادبی روحانی شخصیت صاحبزادہ والا شان صاحبزادہ پیر محمد اللہ دیتا سرکار دامت برکات ملکسیال معروف پیر جی سرکار سٹیج کا حسن بنے، دل کی اتھاہ رنگوں سے عدد کو خوش آمدید کہتے ہیں۔ سادات کرام، علماء کرام، حفاظ کرام اور جتنی علمی ادبی روحانی شخصیت سٹیج کا حسن بنی سب کو خوش آمدید کہتے ہیں۔ پیر غلام سرور ساکی صاحب اظہار محبت فرما رہے ہیں۔ اب آپ اپنی اپنی جگہ پر بیٹھتے ہوئے پرزور طریقے کے ساتھ ایک نعرہ بلند کر دے، نعرہ تکبیر، نعرہ رسالت، محبت کے ساتھ سماعت کیجیے۔ یاداں انہاں دی برقرار رہندیاں نے جنہاں نو اللہ کریم اعلیٰ زندگی دا شان بخشدا ہے۔ رب دے پاک کلام دا فرمان جو ابتدائی خطبے دے اندر تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، اس دی روشنی دے اندر معروضات عرض کرنا چاہنا۔ اللہ کریم دا فرمان عظیم ہے، لجپال نبی آقا کریم دا غلام، اللہ کریم دا فرمان عظیم ہے، من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبہ۔ ہاتھ چوکے کہ سبحان اللہ۔ چنگا عمل کرنے والا مرد ہوئے، چنگی عمل کمان والی بی بی ہوئے، ہون صاحب ایمان، لجپال نبی دا کلمہ پڑھنے والے، اللہ کریم دا فرمان عظیم ہے۔ دنیا تو جدوں چلے جاندے نہیں، فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً، اسی انہاں نو پاکیزہ زندگی دا انعام عطا فرماواں گے۔ عام نمازی، عام حاجی، عام رب رب کرنے والا اعلیٰ زندگی دا شان پا جاندہ ہے۔ سجنہ جنہیں نمازاں بھی پڑھیاں ہون، جنہیں قرآن کریم دیاں تلاوتاں بھی کیتیاں ہون، جنہیں بڑے حافظ قرآن بڑھائے ہون، جنہیں ملک بھر دے اندر اسلام دی تبلیغ فرمائی ہوئے، علامہ رضوی صاحب نو اللہ کریم نے کس قدر اعلیٰ زندگی دا شان بخشیا ہوئے گو۔ جن عشق نمازاں پڑھیاں او کدی نہیں مردے، او کدی نہیں مردے، کامل مردان، کامل مردان دے بوہے ہوتے، دیکھو اجمی دیئے بلدے۔ اللہ کریم دی پاک رحمت صدقہ فرمان الہی دی روشنی دے اندر اللہ کریم دی ذات
اندر اعلی زندگی دا شان بخشے آئے آپ دی روح اس عرصی پکیزہ بدن دے اندر موجود ہے آپ دیکھ رہے ہیں کون کون میری یاد منا رہے آئے اپنی عقیدت مندان ویکھ کے اپنے شگردان ویکھ کے اپنے شہزادیاں ویکھ کے اپنے علماء ساتھیاں ویکھ کے علامہ رضوی صاحب دا سینہ ٹھر رہا ہے آپ دی روح خوش ہو رہی ہے مینوں بھول نہیں گئے بلکہ کیسی شان و شوکت دی عرصی محفل سجا کے بیٹھے ہیں لجپال نبی آقا کریم دے غلام بہت بڑے عاشق رسول حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ جنہاں نے جاگ دیا ہویا 75 مرتبہ نبی پاک دی زیارت کی تھی آپ نے کتاب لکھی شرح صدور اس سے اندر آپ نے واقعہ درج فرمایا شیخ ابو علی رود باری رحمت اللہ علیہ سر راہ ایک بابا جی نو انتقال کر دیا میں کھیا بابا جی نو اٹھا کے اپنے گھر لے جان دینے جا کے غسل دا انتظام فرما دینے کفن دا انتظام فرما دینے بابا جی دا جنازہ پڑھیا جاندہ بابا جی نو قبر تے لے جایا جاندہ شیخ ابو علی رود باری رحمت اللہ علیہ اس درویش نو قبر وچ اتار دینے قبر وچ لٹا کے او دے سر تو کفن دا کپڑا پچھے نو کر کے ننگا سر قبر وچ رکھ دینے شیخ ابو علی رود باری رحمت اللہ علیہ آپ دی سوچ کی سی اللہ کریم بابا جی دین کساری ہوئے کہ انہاں دا ننگا سر قبر وچ مٹی تے پیا ہوئے کہ اللہ مہربان ہو جاوے قبر جنت دا سونا باغ بن جاوے شیخ ابو علی رود باری رحمت اللہ علیہ فرما دینے جدوں میں ننگا سر قبر وچ رکھیا قبر دی مٹی تے رکھیا بابا جی نے اکھیاں کھول لیاں نعرے تکبیر نعرے رسالت نعرے تحقیق علماء اہل سنت زندہ باد مولانا حق نواز رضوی صاحب بابا جی نے اکھیاں کھولیاں بول کے کہندے نے ابو علی لوکاں تو میں نو سیانیاں نہیں لوکاں تو میری پہچان نہیں کیتی اے تو میرا اپنا کار ہے ایتھے بھی میری قدر نہیں ہونی اور کتے ہوئے گی لجپال نبی دے غلام شیخ ابو علی رود باری رحمت اللہ علیہ حیران ہو گئے جی میں تسی سن کے حیران ہوئے ہو سامان دی تار ٹوٹ چکی ہے رودا پنشی مسافر ہو چکی آئی غسل دیتا گیا کفن پہنایا گیا جنازہ پڑھیا گیا بابا جی نو قبر میں اتاریا گیا بابا جی اج پہ گلاں کر رہے ہیں جی میں زندہ لوگ گلاں کر دینے شیخ ابو علی رود باری رحمت اللہ علیہ نے قبر وچ لمے پہ بابے نو سوال کیتا بابا جی توڑی روح پرواز ہو چکی ہے دم مسافر ہو چکے نہیں غسل دیتا گیا کفن پہنایا گیا جنازہ پڑھیا گیا بابا جی تانوں قبر وچ اتاریا گیا ہے تسی اج پہ گلاں کر دے ہو جی میں زندہ لوگ کر دینے بابا جی میں پوچھنا چاہنا کیا تسی زندہ ہو بابے دا جواب سن والا درویش قبر وچ لمحہ پیا کی جواب دیندا ہے ابو علی کلا میں زندہ نہیں اللہ دا ہر ولی زندہ ہر مقبول زندہ ہر محبوب زندہ نعرے تکبیر نعرے رسالت نعرے تحقیق ولی اللہ دے مرد نہیں
کر دے پردہ پوشی کر دے پردہ پوشی کی ہویا جے اس دنیا تو ٹر گئے نال خاموشی علامہ رضوی صاحب دی اس رونق دے اندر اس گلشن دے اندر محفل سجا کے بہن والے ہو خوش نصیب نہیں جنہ دے شہزادیاں نے رب دا قرآن حفظ فرمایا جو حافظ قرآن بنے نہیں لجپال نبی آقا کریم فرما دینے میری امت دی سب تو بڑی عبادت قرآن کریم دی تلاوت ہے امتی جدوں تو قرآن کریم پڑھنا رب نال گلا کرنا رب نال ہم کلام ہونا لجپال نبی فرما دینے غلاموں جس قدر اللہ کریم دی ذات نال گلا زیادہ کرنا چاہتے ہو اتنا زیادہ قرآن پڑھیا کرو ارے کوئی قابل ہو تو ہم شان کئی دیتے ہیں سب پڑھئے ارے کوئی قابل ہو تو ہم شان کئی دیتے ہیں ارے ڈھونڈنے والوں کو دنیا بھی نہیں دیتے ہیں لجپال نبی آقا کریم دا غلام کو بھی انسان نہیں جدا پتر بڑے افسران دے نال گفتگو کردا کو بھی جدے شہزادے دی گل بہت MP صاحبان نال ہوندی ہے کو بھی لوگ نہیں جنہ دے پتراں دی گلاں MNA حضرات نال ہوندیاں نے او بھی لوگ نے جنہ دے شہزادے وزراء دے نال باتاں کردے نے حافظ قرآن دے ماپیو بڑے بختاں والے ہو توڑے پتر قرآن کریم پڑھ کے رب نال گلاں کر دینے رب نال ہم کلام دینے ارے کوئی قابل ہو ہم شان کئی دیتے ہیں ڈھونڈنے والوں کو دنیا بھی نہیں دیتے ہیں لجپال نبی آقا کریم دے غلاموں حافظ قرآن دے ماپیانوں جگ وچ بھی عزتاں ملدیاں نے نیک نامی دا پتر باعث بن دینے جدھر جان دینے پتران دی نسبت دے نال مبارکہ پیش ہوندیاں نے قربان جاواں اے ماپے قبر دے اندر کتنا انعام پان گے حضرت ابو قلابہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے میں قبرستان دے اندر ایک رات گزاری عالم خواب دے اندر میں کی نظارہ کی تو قبران والے قبران چوں بار پھر دینے ایک قبر والا اپنی قبر دے اندر بڑی موج نال بیٹھا او دی قبر دے اندر نور دیا لاٹا آسمانی چڑھ رہی ہیں میں انہوں سوال کیتا اے قبر والے اے کی منظر ہے قیامت قیم تو نہیں ہو گئی لوگ بار پھر رہے نہیں اس آکھنا نا بابا جی قیامت نہیں قیم ہوئی اے لوگ نیکیاں لب دے پھر دینے میں سوال کیتا اے قبر والے تینوں نیکیاں دی ضرورت نہیں تو باہر نکل کے نیکیاں کیوں نہیں لبدا اس آکھیں اللہ دا کرم سرکار دی نظر میرا پتر حافظ قرآن ہاتھ چوکے کہ سبحان اللہ میرا پتر روزانہ میں قرآن کریم دی منزل پڑھ کے بخش دینا میں باہر جا کے
नेकियां लभण दी लोड़ कोई नारे तकबीर, नारे रिसालत, अजमत कुरान, अजमत कुरान। अगर चाहते हो तोड़े शहजादे फर्श ज़मीन ते बैठे रब्बुल इज्जत दी ज़ात दे नाल गल्लां करन, रब दे नाल हम कलाम होण, फिर अपने शहजादियां नूं इस अदारे दे अंदर हाफिज़े कुरान बना लो। अगर चाहते हो कब्रां दे अंदर अंधेर कोठड़ी कब्र दे अंदर तो मोहताज की ना होवे, तो नेकियां लभण दी लोड़ ना पवे, अपने शहजादियां नूं इस अदारे दे अंदर दाखिल करवा के हाफिज़े कुरान बना के जाओगे, इंशाअल्लाह कब्र दे अंदर मौजा ही मौजा करो। लजपाल नबी आका करीम दे गुलाम, ये तो कब्र दी शान है, रोज़ हशर अल्लाह करीम दी ज़ात हाफ़िज़े कुरान दे मापियां नूं किस कदर इज्जत अता फरमावेगा, शान अता फरमावेगा। जदों के सूरज समाने देते होवेगा, ज़मीन तांबे तरह तपी होवेगी, नफ्सा नफ्सी दा आलम होवेगा, उस वेले हाफ़िज़े कुरान दे मापियां नूं अल्लाह इस कदर प्रोटोकॉल अता फरमावेगा, इस कदर शान अता फरमावेगा। हाफ़िज़े कुरान दे मापियां दे सरां ते ताज इस कदर रोशन होणगे, सूरज नालों भी रोशनी तेज होवेगी। मैदान माशर वाले वेख के हैरान हो जाएंगे, एक नबी आ रहे हैं, एक रसूल आ रहे हैं, उन्होंने दसिया जाएगा ये नबी नहीं, ये रसूल नहीं, ये हाफ़िज़े कुरान दे माई बाप आ रहे हैं। मुसलमाना इस दुनिया दियां इज्जतां ओवी लोग ने जिहड़े अपने पुत्रां नूं दुनियादार बनाउंदे ने, बड़ा फखर करदे ने। ए फखर चंद सालां तक अगर जाना हमेशा वास्ते तैनूं फखर नसीब हो जावे, कब्र दी शान मिल जावे, हशर दी अज़मतां मिल जान, अपने शहजादियां नूं दाखला शुरू है हाफ़िज़े कुरान बनाने वास्ते। अल्लामा रिज़वी साहब के अदारे विच दाखिल करवा, उन्होंने नाल दिली वफाद है आलम है। अगर चाहते हो दिली मुहब्बत का इजहार करिए, उन्होंने अदारियां खूब माशाअल्लाह उन्होंने अंदर अपने शहजादे दाखिल करवा के अदारियां दे नाल तावन फरमा के अदारियां जिस कदर आबाद करोगे, ये मदरसे जिस कदर शाद होंगे, अल्लामा रिज़वी साहब दी रूह अपने मिज़ारे पर अनवार के अंदर बाग बाग होवेगी, किस कदर मेरे गुलशन सजाए गए। लजपाल नबी आका करीम दे गुलाम हाफ़िज़े कुरान किस कदर शान पावेगा, अल्लाह करीम फरमावेगा ऐ मेरी रहमत दे दर्जे में हाफ़िज़े कुरान पढ़ना शुरू कर, हाफ़िज़े कुरान पढ़ना शुरू करेगा। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, हाथ तो के कह सुभान अल्लाह। अर्रहमानिर रहीम मालिकी यौमिद्दीन, कुरान करीम दी तलावत हाफ़िज़े कुरान करना शुरू करेगा, रहमत दे दर्जे चलना शुरू करेगा। अल्लाह करीम फरमावेगा हाफ़िज़े कुरान जिथे जाके तू कुरान मुकामेगा, वन्नास आखेगा मिनल जिन्नति वन्नास, ओ तेरा मकाम होएगा, ओ तेरा शान होएगा। आम है उसके तो अल्ताफ शहीदी सब पर, तुझसे क्या ज़िद थी तू अगर किसी कौम में होता, रोज़ हशर पछतावा लगेगा, काश साढ़े पुत्र भी हो
حافظ قرآن ہوندے اج سانو بھی عزتاں مل جاندیاں روز حشر دا پچھتاوا کم نہیں آئے گا اج فیصلہ کر میں اپنے شہزادیاں نو حافظ قرآن بناواں گا عالم دین بناواں گا ہاتھ چکیا کہ سبحان اللہ یار حافظ قرآن اگر اس قدر شانہ رب دی بارگاہ جو حاصل کرتا ہے ماپے اس قدر انعامات قبر اور حشر اس پا جان گے پھر جس ہستی نے ادارہ بنایا ہے عوام نے محبت فرمائی یہ محبت فرمان والے لوگ تعاون کرنے والے لوگ اور دن رات محنت کرنے والی عظیم شخصیت علامہ حق نواز رضوی صاحب رحمت اللہ علیہ اللہ کریم کس قدر درجہ عطا فرمائے گا کس قدر شان عطا فرمائے گا اللہ حافظ قرآن اپنے خاندان کے 10 افراد کی بخشش کروائے گا کہہ دو سبحان اللہ انہاں بچیاں نو قرآن کریم حفظ فرمان تو بعد عالم دین بناؤ ماشاءاللہ ساڑھے کول پیر طریقت رہبر شریعت حضرت پیر علامہ صوفی اللہ دیتا صاحب رحمت دامت برکات ملالیہ جلوہ فروز نے آپ علامہ بھی نے جامعہ قادریہ جو آپ نے درس نظامی دا کورس پاس کیتا ہے اور جی سی یونیورسٹی جو آپ نے ماشاءاللہ ڈگریاں پائیاں نے ایم اے اردو ایم اے انگلش اور ہن پی ایچ ڈی فرما رہے ہیں کس قدر اللہ کریم دا احسان میرے دوست انہاں بچیاں نو صرف حافظ قرآن بنا کے اکتفا نہ کری اپنے بچیاں نو ادارے میں بھیج کے حافظ قرآن بنان تو بعد عالم دین بناؤ مبلغ اسلام بناؤ شیخ طریقت بناؤ توجہ نہ میرا جملہ سننا حافظ قرآن 10 نو بخشائے گا جڑا شہادت پا گیا شہید ہو گیا وہ 17 نو بخشائے گا جڑا مبلغ اسلام بنے گا عالم دین بنے گا دین کی خدمت کر کے دنیا کو جائے گا جب علامہ رضوی صاحب کہے نے ایسی شخصیت 10 نہیں 100 نہیں 1000 نو بخشائے گی اللہ نعرہ تکبیر نعرہ رسالت آخری بندہ جو بیٹھا ہے نا وہ بھی ہاتھ اٹھا کر اس یقین سے اس شخصیت کی بارگاہ میں بیٹھے ہو تو دونوں ہاتھ اٹھا کے بولو نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری قاری حق نواز رضوی صاحب شیر اہل سنت شیر اہل سنت مجاہد اہل سنت علماء اکرام زندہ باد لجپال نبی آقا کریم دے غلام عالم دین بننا بہت بڑا اعزاز ہے آقا کریم فرماتے ہیں جنہیں عالم دین دی زیارت کی تھی اس مجھ مصطفیٰ دی زیارت کی تھی ہاتھ تو کہہ سبحان اللہ جنہیں عالم دین دے نال ہاتھ ملایا مسافہ کیتا اس مجھ مصطفیٰ نال مسافہ کیتا لجپال نبی آقا کریم فرما دے جڑا عالم دین دی صحبت وچ بیٹھیا انہاں دے کول بیٹھیا لجپال آقا فرما دے انہوں مجھ مصطفیٰ دی صحبت نصیب ہو گئی مبلغ اسلام جدوں واضح نصیحت فرما دینے اللہ کریم دی ذات کتنا انعام عطا فرمات حضرت موسیٰ کلیم اللہ عرض کر دینے رب لم یزل جڑا بندہ نے کی دی تلقین کردہ بدی تم منع کردہ مولا دا انعام کیے اللہ کریم نے فرمایا اے میرے کلیم پیغمبر او دی ہر گل دے بدلے ایک سال دی میں عبادت دا ثواب عطا فرمانا اندازہ لگاؤ جدوں توڑے پتر عالم دین بن کے جمعے پڑھان گے درس قرآن و حدیث ارشاد فرمان گے دن رات تبلیغ اسلام فرمان گے ہزاراں بلکہ بے شمار گلاں کریں گے عوام و پیغام دیں
عرش والا کنا انہاں دی چولی چ انعام پاوے گا۔ علامہ حق نواز رضوی رحمت اللہ علیہ نہ صرف آپ نے ادارہ قائم فرمایا، کئی مدرسے قائم فرمائے، آپ نے تبلیغ بھی فرمائی، آپ نے جگہ جگہ وعظ و نصیحت بھی فرمائے۔ ساری زندگی جس ہستی دی نبی دا پیغام عام کردیاں گزری ہوئے، عرش والے نے انہاں دی چولی چ کنا کہ انعام پایا ہوئے۔ سرکار دے مشن دی بات کرنے والا آخری بات، لجپال نبی آقا کریم دی نظر وچ بڑا منظور ہوندا ہے۔ الشیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ بہت بڑے عاشق رسول، بہت بڑے عالم دین، گنبد خضرا دے سامنے مدینہ شریف سرکار دے روضہ پاک دے سامنے آپ درس حدیث ارشاد فرما دینے، آپ دی نظر اٹھ دیئے، گنبد خضرا دا نظارہ کر دیئے، نظر چک دیئے، سرکار دے مٹھڑے بول پڑھ دیئے۔ قربان جاواں کتنا پر نور ماحول ہے۔ ایک رات آرام فرما رہے ہیں، لجپال نبی آقا کریم انہاں نو خواب دے اندر نظارہ کروا کے زیارت بخش کے فرما دیں میں عبدالحق ہندوستان چلے جاؤ، ہندوستان جا کے اسلام دا چنڈا سر بلند کرو، ہندوستان جا کے پٹکے ہویاں نو سدھی راہ تے لگاؤ، جڑے کلمہ پڑھ چکے نے انہاں نو نمازی بناؤ، شرم و حیا دے پیکر بناؤ، میرے طریقے نو عام فرماؤ۔ لجپال نبی نے خواب دے اندر جدو ارشاد فرمایا، آپ دی آنکھ کھلی، سوچی پہ گئے، ہندوستان بڑی دور ہے، بڑی دور ہے، اگر ہندوستان میں چلا گیا گنبد خضرا دے جلویاں تو محروم ہو جاواں گا، ہندوستان چلا گیا اے سونی بدن میں نو پھر نہ مل سکے گی، انہاں خیالاں وچ پائے ہوئے نے۔ اگلی رات ستے لجپال نبی، دلدار نبی، مختار نبی، اچھیاں تے سچیاں شانہ والا پیغمبر تشریف لے کے آگیا۔ لجپال نبی فرما دے عبداللہ کی پروگرام بنایا، ہندوستان جان دا کی فیصلہ کیتا ہے۔ عرض کر دینے آقا توڑا حکم سر متھے لجپالا میں ٹر جانا، ہندوستان دا کے اسلام دی تبلیغ عام کرنا شروع کر دینا، پر سونے جڑا اتھے ماحول نصیب ہے، نظر چک دیئے توڑے فرمان پڑھدا، نظر اٹھ دیئے گنبد خضرا تک گئے، سینے ٹھٹ پانا آقا میں نظارے تو محروم رہ جاواں گا۔ نبی پاک دا جملہ سن، پھر انہاں دین دے خادمہ، انہاں علماء کرام مبلغ اسلام دی شب و روزیاں محنتاں دے بارے غور کرنا، آقا دی نظر میں کس قدر منظور لوگ نے۔ لجپال نبی فرما دے عبدالحق ہندوستان جا کے اسلام دی تبلیغ نو عام کر، میری سنت نو عام کر، میرا طریقہ عام کر، ایتھے تینو گنبد نظر آندا ہے، ہندوستان جا کے اے مشن جدو تو اٹھاویں گا اکھ لایا کرے گا، تینو گنبد والا نبی نظر آیا کرے گا۔ لجپال نبی آقا کریم نے فرمایا ایتھے تینو گنبد دا نظارہ ہوندا، ہندوستان جا کے جدوں دن رات اسلام دی تبلیغ کریں گا، میرا دین دا سلسلہ عام کریں گا، میرا طریقہ میری سنت زندہ کریں گا، جدوں بھی آنکھ لائیں گا تینو
گنبد والا نبی نظر آیا کرے گا. الشیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ وہ عظیم عاشق رسول ہوئے نے رات مجدوں بھی سو دینے ہر رات نبی کریم دی روحانی کچہری نصیب ہوتی ہے. اگر چاہتے ہو توڑے بچے لجپال نبی کریم علیہ السلام دی نظر دے اندر منظور ہو جان سرکار دے جلوے پاؤں آقا دی نظر وچ محبوب ہو جان پھر اپنے بچیانوں حافظ قرآن بنا کے عالم دین بناؤ مبلغ اسلام بناؤ انشاءاللہ اللہ کریم انہاں شہزادیاں تے بڑا کرم فرمائے گا. علامہ رضوی صاحب کی زندگی اسلام کی خدمت کر دیا گزری جو چند ایک میں گلنا کیتیاں انہاں دی روشنی چ ویکھو وہ عظیم ہستی کس قدر انعام پا کے گئی ہے. یار لوگ فیکٹریاں بنا دینے لوگ مربع زمینہ بنا دینے لوگ تغیرہ بنا دینے. علامہ رضوی صاحب نے ادارے بنائے نے گلشن بنائے نے تا قیامت یہ ادارے چلتے رہن گے. علامہ رضوی صاحب اپنے مزار پر انوار دے اندر انعام پاندے رہن گے. جناب قاری ظہیر احمد صاحب نے ایک اشارہ کیتا ہے اس اشارے کی صورت دے اندر عارف کھڑی شریف میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ دے کلام دے دو تین اشعار پیش کر کے اپنے بیان کو ختم کرنا چاہنا. میرے دوستو صوفیاء دا کلام سنیا کرو. اے گانے ڈرامے فلمہ عیاشی وغیرہ وغیرہ سب شیطانیت انسان کو تباہ کر دیئے. اگر چاہنا تیری زندگی بن جائے اگر چاہنا تیری قبر بن جائے اگر چاہنا تیری حشر بن جائے تیرے گھر دا ماحول ایسا ہوئے جدے وچ پروان چڑھن والا پتر شرم و حیا والا تو پھر اچھا کلام سنیا کر اچھے کلام کی رغبت دلایا کر. عارف کھڑی شریف نے ہجر دے بارے اج پتران باپ کی یاد چڑھ پا رہے اج شگردان استاد کی یاد چڑھ پا رہی ہے اج نمازیاں عقیدت مندانو اپنے امام و خطیب کی یاد چڑھ پا رہی ہے. عارف کھڑی شریف نے فرمایا جد محبوب پیارے وچھڑن کون یہ کشمیری لے جائے کشمیر والے نہیں پڑھ دے کون روے پھر تھوڑا کون جد محبوب پیارے وچھڑن کون روے پھر تھوڑا صبروں کا تھی اے روگ محمد جس دا نام وہ چھوڑا. نمازیاں بار بار اپنے خطیب دی یاد تڑپاندی ہوئے گی شگردان بار بار استاد دی یاد تڑپاندی ہوئے گی. انہاں شہزادیاں بار بار اپنے باپ دا پیار یاد آندا ہوئے گا. اور پہ کھڑی شریف فرماندے لگیاں والے چپ نہیں کرندے پاویں دئیے لاکھ دلاسے پاویں دئیے جنانو سٹ لگ دیئے اویوں جان دن درد عالم کی یہ لگیاں والے اے چپ نہیں کرندے پاویں دئیے لاکھ دلاسے بچھڑ جاؤن اے باپ جی نہ دے بچھڑ جاؤن اے ویر جی نہ دے بچھڑ جاؤن استاد جی نہ دے وہ جاؤن کے عارف کھڑی شریف فرما دے اے دنیا
दिन चार दिहाड़े ए दुनिया दिन चार दिहाड़े किए तो ले जाना किए तो ले जाना यार बना ले तू कमली वाला जे तू जन्नत जाना। नारे तकबीर, नारे रिसालत, नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी, उलमाए हक अहले सुन्नत, मेरे मसलक की अजीम शख्सियत खतीब हदील अजीज मुजाहिद अहले सुन्नत अजीम नुक्तादान खतीब पाकिस्तान आलम इस्लाम की इल्मी अदबी रूहानी शख्सियत हज़रत अल्लामा मौलाना मुलाज़िम हुसैन डोगर साहिब दामत बरकात मुल्कुसिया हज़रत तशरीफ ला चुके हैं। आपका ये इजहार करना खड़े होकर अल्लाह तबारक व तआला कबूल फरमाए। अपनी अपनी जगह पर अपनी अपनी नशिस्तों पर इसी तरह बैठ जाइएगा और आखिरी लम्हात समात कीजिए गुफ्तगू के किबला वाला शान के। बड़ी मोहब्बत से पीर सरवर हुसैन साकी साहब। पूरी दुनिया च गूंजण वाली आवाज, अवामो नास दे दिलां च उतर जाण वाली आवाज। पिछले दिनों जामिया अमीनिया शेख कॉलोनी फैसलाबाद मुनाज़िर इस्लाम अल्लामा मोहम्मद सईद अहमद असद साहिब मेरे उस्ताद गिरामी आपकी वालिदा दा सालाना खत्म शरीफ और उन्होंने अल्लामा मुलाज़िम हुसैन डोगर साहब ने दावत पेश की थी। आपने ऐसा खिताब इरशाद फरमाया, मेरे उस्ताद गिरामी भी मन गए, बड़े बड़े उलमाए किराम उस इज्तिमा के अंदर सन। बड़ी आसान गुफ्तगू, बड़ा अच्छा अंदाज, साड़ी दिल दी इल्तिजाए रब्बे अर्ज़ व समा अल्लामा डोगर साहब ने शबरोज तरक्की और शान पैदा फरमा। जिस अंदाज के नाल बड़ा सादा अंदाज, हर दिल उतर जाने वाला अंदाज आपने अपनाया है। अल्लाह करीम इसके अंदर और बरकतां दा नज़ुल फरमाए। बयान मेरा खत्म। अल्लामा रज़ी साहब दे शिगिर्द रशीद ने इशारा किया, बस वो इशारा सुना के अपने बयान नूं अपनी हाज़री नूं खत्म करना उसकी आखिया। जनाब पढ़दे हो जेड़े कहंदे सी मरांगे ना तेरे। अल्लामा रिज़वी साहिब अक्सर पढ़ते होंगे सन, जेड़े कहंदे सी मरांगे नाल तेरे, अज उन्हां वी बाजियां हारियां ने, अज उन्हां वी बाजियां हारियां ने। जेड़े तरसदे सन दीद नूं दिने राती, अज उन्हां वी बारियां मारियां ने। चमन विच जदों खिज़ां ने ए वाल खोले, चमन विच जदों खिज़ां ने ए वाल खोले, पंछी उड़ गए मार उड़ा रिया ने। मोहम्मद बुढ़िया झूठा जग सारा सब आखो, मोहम्मद बुढ़िया झूठा जग सारा
کملی والے دیاں سچیاں یاریاں نے قیامت تک علامہ رضوی صاحب عزتاں پاندے رہن گے، شانہ پاندے رہن گے، اور ہونا عزتاں برکتاں دے نال نال میرے والد گرامی قبلہ حافظ جی سرکار حافظ میاں ولی محمد عاشق رسول رحمت اللہ علیہ بھی انہاں برکتاں تو فیض یاب ہندے رہن گے، جنہ دے سامنے ظالم تلمذ طے کر کے علامہ رضوی صاحب نے یہ مقام پایا۔ حافظ جی سرکار نے بھی اللہ کریم قیامت تک بڑے انعامات عطا فرمائے گا، آمین ثم آمین۔ وما علینا الا البلاغ۔